ایس ویلے میں جی اپنے کھیتاں دے وچ کھڑا واں، جتھے لگائی جا رہی اے فصلِ خریف۔ پاکستان دے وچ دو فصلاں جیہڑیاں ہن نا، اوہ لگائیاں جاندیاں، فصلِ ربیع اور فصلِ خریف۔ فصلِ خریف جیہڑی ہوندی اے، اوہ گرمی دے موسم دے وچ لگائی جاندی اے تے سردی دے موسم دے وچ اوہدی کٹائی کیتی جاندی اے۔ ایہہ جی دیکھ سکدے ہو، کنا کنا اسیں وقفہ جیہڑا نا، اوہ اسیں رکھن ڈئے آں۔ جدوں جی فصل لگائی جاندی اے نا، اک تے ایہدے وچ پانی کھڑا کرنا بہت ضروری ہوندا تے اوس توں بعد السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ اے جی پورب کلیر۔ ایس ویلے میں جی اپنے کھیتاں دے وچ کھڑا واں، جتھے لگائی جا رہی اے فصلِ خریف۔ پاکستان دے وچ دو فصلاں جیہڑیاں ہن نا، اوہ لگائیاں جاندیاں، فصلِ ربیع اور فصلِ خریف۔ فصلِ خریف جیہڑی ہوندی اے، اوہ گرمی دے موسم دے وچ لگائی جاندی اے تے سردی دے موسم دے وچ اوہدی کٹائی کیتی جاندی اے۔ تے ایس ویلے جی تسیں ویکھ سکدے ہو، ایہہ دھان دی فصل اے، جیہنوں فصلِ خریف کہیا جاندا وے۔ تے ایہدا موسم جیہڑا وے، اوہ ہو چکا اے شروع۔ تے ہن پورے پنجاب دے وچ، بلکہ پورے پاکستان دے وچ ایہدی کیتی جان ڈئی اے کاشتکاری۔ ایہہ کس طرح لگائی جاندی اے، ایہہ تے کنی محنت اے، ایہنوں کنے پانی دی ضرورت اے، کیہڑیاں کھاداں دی ضرورت اے، ایہہ جناب تہانوں دساں گے اسیں اپنی اج دی ویڈیو دے وچ۔ کرن توں پہلاں جی اک کر لو کم، ویڈیو نوں لائک، شیئر تے کمنٹ کر کے تے چینل نوں سبسکرائب کر کے مینوں بنا لو اپنا۔ چلنے جناب ایدھر اسیں فصلاں دی طرف تے فصلاں دی جا کے، اوہدے وچ جا کے لگانے آں جی اسیں جھونے دی فصل۔ لو جی، ایہہ ویکھ سکدے ہو، اسیں جیہڑی فصل لگانی اے، ایہدے وچ کس طریقے دا جیہڑا نا ایہہ کد کیتا اے۔ ایہہ جی کیمرہ مین صاحب، ذرا پانی ول مارو۔ ایہہ جناب بڑا نرم جیہڑا کد اے نا، ایہہ کیتا گیا تاکہ آسانی دے نال جیہڑی اے اوہ فصل لگائی جا سکے۔ توں پہلاں ایہدے وچ کیتا جاندا اے جی پیلی دے وچ کد، کد کر کے تے زمین نوں کیتا جاندا نرم۔ اوس توں بعد ایہدے اندر کھڑا کیتا جاندا اے پانی۔ جدوں پانی کھڑا کیتا جاندا اے تے فیر جناب زمین ہو جاندی اے مکمل طور تے تیار۔ تے فیر ایہدے وچ ایہہ فصل جیہڑی اے نا اسیں لگانی شروع کر دینے آں۔ تے فصل نوں چونکہ پانی دی شدید ضرورت ہوندی اے، ایس واسطے پانی کھڑا کرنا جیہڑا نا ایہدے اندر بہت ضروری اے۔ جس طرح کہ پچھے تسیں ویکھ سکدے ہو کہ بھائی ہونی جیہڑے نیں اوہ لگان ڈئے نیں جھونا۔ تے ایہدا تقریباً کم از کم فاصلہ جیہڑا بوٹے دا وے، اوہ تقریباً 1.5 توں 2 گٹھ جیہڑا نا فاصلہ رکھی دا اے، کیونکہ جدوں پودا گرو کردا اے، وڈا ہوندا اے، تے اتوں پھیلنا شروع ہو جاندا اے۔ زیادہ سنگنی لائیے، فیر وی بوٹا صحیح طریقے دے نال پرورش نہیں پاندا۔ اگر سنگنی لائیے، تے فیر فصل دی پیداوار جیہڑی نا، اوہ کم ہو جاندی اے۔ تے آؤ جناب، چلنے آں تے اسیں وی لگانے آں اج ایہناں دے نال جھونے دی فصل۔ ایہہ جی دیکھ سکدے ہو، کنا کنا اسیں وقفہ جیہڑا نا، اوہ اسیں رکھن ڈئے آں۔ تے ایسے وقفے دے نال جیہڑا نا، اسیں فصل نوں توڑ تک لگانا۔ ایہدی سیج دا وی خاص خیال رکھنا اے تاکہ جیہڑا تیلا اے نا، اوہ اگے پچھے وی نہ لگے اور فاصلہ وی اچھا رہوے۔ ایہنوں ودھن واسطے کوئی وی مشکل دا سامنا جیہڑا نا، فصل نوں نہ کرنا پئے۔ تے ایہنوں جیہڑے پانی نیں نا، ایہہ تن توں چار پانی جیہڑے نیں نا، اوہ چنگی طرح لگائے جاندے نیں۔ تن توں چار پانی نہیں بھائی، پورا مہینہ پانی۔ تے اوس توں بعد جناب، جدوں ایہدی صرف لگایا جاندا، اودوں تن توں چار پانی۔ اوس توں بعد لگاتار مسلسل اک مہینے دے وچ وقفے وقفے دے نال جیہڑا پانی اے، اوہ ایہنوں لگایا جاندا وے۔ تے فیر ہر 15 دناں توں بعد ایہنوں پانی دی ضرورت ہوندی اے، تے اوہ وی جی نالو نال لگائی جاندا اے۔ کمنٹ کر کے دسنا اے کہ جیہڑی مونجی لگان ڈئے آں، ایہہ ٹھیک طریقے نال لگائی جا رہی اے۔ جدوں جی فصل لگائی جاندی اے نا، اک تے ایہدے وچ پانی کھڑا کرنا بہت ضروری ہوندا تے اوس توں بعد پورا مہینہ ایہناں نوں لگاتار جیہڑا پانی ایہناں دی ضرورت ہوندی اے۔ اگر بارش پے جائے، اللہ دی رحمت ہو جائے تے فیر پانی دی ہو جاندی اے بچت، نہیں تے زمیندار وچارے جیہڑے نیں نا، اوہناں دا جناب دھوں نکل جاندا اے، کیونکہ پانی تے بڑا خرچہ آندا اے، ڈیزل جیہڑا نا بہت زیادہ اوہدا بڑا خرچہ ہو جاندا وے۔ اوس توں بعد ایہدی جیہڑی مزدوری ہوندی اے، مزدوری بڑی ایہدے تے لاگت جیہڑی نا اوہ آ جاندی اے۔ ہاں، تھکے تے نہیں؟ نہیں۔ بس اج ٹھوکی جاوو بوٹے جس طرح جس طرح آندے جے نا۔ ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ امید کراں گا تہانوں ساڈی اج دی ویڈیو لگی ہوئے گی اچھی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں لائک کرنا، کمنٹ کرنا تے شیئر کرنا بالکل نہیں بھلنا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے مینوں بنا لو اپنا دوست۔ ایہناں لفظاں دے نال مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔